نیزہ ماریا ایک نے وچ سینے پھر تیران دامی برسون لگ پہ ون کعبے دے سجدے کرن والے ہتھی اپنے کعبے ٹون لگ پہ ظالم ذرہ پر بھی ترسنا کی میرے امام دا پکیدہ سینہ جس سینے نبی کریم اپنے سینے نال ملا کے کٹ کٹ جبیاں باغ لاڈ پیار فرمایا کر دے سن ظالمہ نے میرے امام دا سینہ زخمی کر دیتا کہرا زخم پہ تیران دامی برسا دیتا تلواران دے پیدر پہ وار چلا دیتی میرے امام دے جسم تے 72 گہرے زخم آ جان دے امام سواری کو زمین تے تشریف لے آن دے بے دل ہو انج ڈگا جی میں ڈگ پیا ورق قرآنوں ماشاءاللہ بے دل ہو